حسن جناب پکی نہر دے خوبصورت شاعر پکی نہر دریا خان دو تشریف گن گیان جناب شاد واگرہ سے بھرپور تاڑیوں میں جیسو جی شاد واگرہ سے السلام علیکم عظیم تر شعراء حضرات میرے قبض موجود ہیں. میری آج پہلی حاضری ہے تاری محبت تاری خلوص دا میں طلبگار ہو سان اج دے حوالے نال اج کل جڑا ماحول چلتا پی ہے دنیا دا اس دے حوالے نال ایک چھوٹی جی نظم دے چند اشعار میں پیش کرنا چاہساں کہ ای دنیا تے جو تھیندا پے تہاکوں سچ دسیندا ہاں. ای دنیا تے جو تھیندا پے تہاکوں سچ دسیندا ہاں. میں کو ارمان لگدا ہے میں رو رو رج کریندا ہاں. میں کو ارمان لگدا ہے میں رو رو رج کریندا ہاں. کیوں اتھاں انسان دے روپ وچ ودے حیوان پھردے ہیں. اتھاں انسان دے روپ وچ ودے حیوان پھردے ہیں. اتھاں معصوم شکلاں وچ ودے معصوم شکلاں وچ ودے شیطان پھردے ہیں. میں شیطاناں دے کرتوتاں دے بارے جاں لکھیندا ہاں. میں شیطاناں دے کرتوتاں دے بارے جاں لکھیندا ہاں. میں کو ارمان لگدا ہے میں رو رو رج کریندا ہاں. میں کو ارمان لگدا ہے میں رو رو رج کریندا ہاں. اور اگلا مصرع جی کہ اتھاں عزتاں دے رکھوالے جو عزتاں دے لٹیرے ہیں. سمجھ نہیں آئی. اتھاں عزتاں دے رکھوالے جو عزتاں دے لٹیرے ہیں. اتھاں مظلوم دا کوئی نہیں تے ظالم دے بتیرے ہیں. اتھاں مظلوم دا کوئی نہیں تے ظالم دے بتیرے ہیں. میں جہاں ظالم دے ظلماں دے بارے بحث سچیندا ہاں. میں جہاں ظالم دے ظلماں دے بارے بحث سچیندا ہاں. میں کو ارمان لگدا ہے میں رو رو رج کریندا ہاں. اور اگلا مصرع لکھا جی کہ اتھاں چند ٹکیاں دی خاطر اتھاں چند ٹکیاں دی خاطر اے مرشد پیر وکوے نے. اتھاں چند ٹکیاں دی خاطر اے مرشد پیر وکوے نے. اتھاں چند ٹکیاں دی خاطر اے مرشد پیر وکوے نے. اتھاں اج کل دے رانجھے تے پنل تے ہیر وکوے نے. اتھاں اج کل دے رانجھے تے پنل تے ہیر وکوے نے. میں دل دے اندھے لوکی کو جا شیشہ اے دکھیندا ہاں. میں دل دے اندھے لوکاں کو اے شیشہ جاں دکھیندا ہاں. میں کو ارمان لگدا ہے میں رو رو رج کریندا ہاں. اور مختار دے کہ اتھاں مظلوم کو ہر دم سجن انصاف بھی ملسی. اتھاں مظلوم کو ہر دم سجن انصاف بھی ملسی. اتھاں بجلی بھی ہر ویلے تے پانی صاف بھی ملسی. اتھاں بجلی بھی ہر ویلے تے پانی صاف بھی ملسی. میں اے جائیں شاد کوڑاں تے میں اے جائیں شاد کوڑاں تے اے دل اپنا بھی لیندا ہاں. میں کو ارمان لگدا ہے میں رو رو رج کریندا ہاں. ای دنیا تے جو تھیندا پے تہاکوں سچ دسیندا ہاں. میں کو ارمان لگدا ہے میں رو رو رج کریندا ہاں. شکریہ.